اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ دوستو خالق کائنات کو دعا ہے کہ خالق اسا ساریاں دا تھامنا باہمنا سننا سناونا اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے، اور مالک کائنات سارے میزبانان حضرات دی کوشش کاوش اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے۔ میں بے حد مشکور ہاں محترم جناب بھائی ہدایت اللہ صاحب دا جنہاں دیا کوششاں اور کاوشاں نال تہاڈے خوبصورت چہریاں دی زیارت دا موقع ملے۔ خالق کائنات انہاں دی کوشش کاوش اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے۔ میرے تو پہلے بہت ہی خوبصورت انداز، بہت ہی خوبصورت آواز، بہت ہی خوبصورت لب و لہجے دے مالک ثنا خانان مصطفیٰ پڑھ دے پہن، اللہ انہاں دا پڑھنا تہاڈا سننا اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے۔ اور مالک کائنات اساں ساریاں دا اتھا آونا ساڈا پڑھنا تہاڈا چل کے آونا اتھا باہنا تے سننا اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے۔ دوستو پڑھا نالا پڑھدا نہیں ہوندا، پڑھا نالے کو پڑھایا ویندے۔ تے میں تھوڑا مہمان ہاں، امید کرے سا کہ میرے کہاں لفظ دی سمجھ آوندے۔ سبحان اللہ الحمدللہ گج وج کے آکسو تے تساں ساریاں کو ایجھی سردی تے نیدر تا کوئی نہیں آئی بیٹھی، لیکن ایک کتاب پیا پڑھنا کہ نیدر ہیں تا سجاگ تھی ون۔ سبحان اللہ۔ میں پہلے آکھے میرے کہاں لفظ دی سمجھ آوندے سبحان اللہ الحمدللہ گج وج کے آکسو، کیونکہ ضرورت دے ویلے سوالی بولیندن، ضرورت دے ویلے سوالی بولیندن، آکے جلالی جلالی بولیندن، ضرورت دے ویلے سوالی بولیندن، آکے جلالی جلالی بولیندن، کوئی بولے نہ بولے اودی مرضی حاضر تے سوہنے دے ذکر چ حلالی بولیندن۔ حلالی ہون دی علامت ہے کہ لفظ دی سمجھ آوندے سبحان اللہ الحمدللہ گج وج کے آکسو آکھیم نیدر ہیں تا سجاگ تھی ون، شکوک شکوے تو پاک تھی ون، نیدر ہیں تا سجاگ تھی ون، شکوک شکوے تو پاک تھی ون، جے کہیں دے دل وچ مقام چاہدے نبی دے قدماں دی خاک تھی ون۔ بڑی مہربانی، اللہ تو رضاؤ کو سلامت رکھے، مولا تو کو آباد شاد رکھے۔ اے میلاد دا جا مہینہ شروع تھے، اے میلاد دا جا مہینہ شروع تھے، کرم دا اے وکھرا کرینا شروع تھے، اے میلاد دا جا مہینہ شروع تھے، کرم دا اے وکھرا کرینا شروع تھے، مومن دا دل تا تھیا باغ باغ منافق دے منہ تے پسینہ شروع تھے۔ سبحان اللہ۔ مومن دا دل تا تھیا باغ باغ منافق دے منہ تے پسینہ شروع تھے، اور آکھیں محبوب محابہ رسویسی، محبوب محابہ رسویسی، کعبے دا کعبہ رسویسی، محبوب محابہ رسویسی، کعبے دا کعبہ رسویسی، اصحاب دی شان شاک نہ کر زہرا دا بابا رسویسی، زہرا دا بابا رسویسی۔ تو حق مزید جگوامن کیتے جڑے دوست لوکاراں پا کے بیٹھے وے، میں ایک شعر بھی پڑھنا، میں کو امید ہے تو سن لوکاراں جو ہاتھ بہر کٹ کے سبحان اللہ اکسو کہ نہ چھاندار چھپر نہ دھوپ چیک کرے نا، نہ چھاندار چھپر نہ دھوپ چیک کرے نا، نہ دھوم دھاڑ کہیں دی نہ چپ چیک کرے نا، نہ چھاندار چھپر نہ دھوپ چیک کرے نا، نہ دھوم دھاڑ کہیں دی نہ چپ چیک کرے نا، ذکر علی کر کے مجمع دی آتھچ حلالی پلٹ دے گروپ چیک کرے نا، ذکر علی کر کے مجمع دی آتھچ حلالی پلٹ دے گروپ چیک کرے نا، اور آکھیں نہ ہو کے ڈٹھے کر نہ حقلاں ڈٹھیا کر، نہ ہو کے ڈٹھے کر نہ حقلاں ڈٹھیا کر، ادب والے دل دیاں توکلاں ڈٹھیا کر، نہ ہو کے ڈٹھے کر نہ حقلاں ڈٹھیا کر، ادب والے دل دیاں توکلاں ڈٹھیا کر، توجہ ہے نہ ہو کے ڈٹھے کر نہ حقلاں ڈٹھیا کر، ادب والے دل دیاں توکلاں ڈٹھیا کر، میں جائیں ویلے ذکر علی لب تے آنا، علی دے مخالف دے شکلاں ڈٹھیا کر، علی دے مخالف دے شکلاں ڈٹھیا کر۔ گج وج کے بآواز بلند محمد و آل محمد دی ذات تے ایک مرتبہ درود پاک پڑھ سو تے میں اپنی حاضری شروع کرنا۔ اپنی بڑھئی دا آغاز ایک دعائیہ کلام تو پیا کرے نا، توجہ ہے سبحان اللہ۔ میرے میزبان جنہیں محفل سجائی ہے انہاں کو دعا دیونا چاہنا، کہ تو سارے کو دعا دیونا چاہنا، بآواز بلند درود پاک پڑھ سو۔
سیدی بزم سجاون والے او جیندے رہو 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 پاک میلاد مناون والے او جیندے رہو پاک میلاد مناون والے او جیندے رہو سیدی بزم سجاون والے او جیندے رہو سیدی بزم سجاون والے او جیندے رہو پاک میلاد مناون والے او جیندے رہو پاک میلاد مناون والے او جیندے رہو سرکار دی آمد دا جشن سرکار دا میلاد مناون والیاں دے بارے خالق کائنات نے کیا کہے شیر سن شو ایمان تازہ ہو سی رب یاد ہے میں بالکل تھے راضی ہاں رب یاد ہے میں بالکل تھے راضی ہاں رب یاد ہے میں بالکل تجھے راضی ہاں رب یاد ہے میں بالکل راضی ہاں میرے یارت چاہون والے ہو جیندے رہو میرے یارت چاہون والے ہو جیندے رہو پاک میلاد مناون والے ہو جیندے رہو دعائی اکرام سن کے جیندہ جیندہ سینہ ٹھردا پے کہ جیڑا جیڑا تھکا ہی نہیں بیٹھا ہاتھ بلند کر کے آنکھیں سبحان اللہ سیدی بزم سجاون والے او جیندے رہو پاک میلاد مناون والے او جیندے رہو سرکار دی آمد دا چند نظر جو آوے سرکار دے امتی سرکار دے منن والے اپنے مکاناں دیاں چھتاں تے لیٹنگ کرے لڑیاں لینے انتہائی توجہ نال شیر سماعت فرمے سو ساویاں پیلیاں رتیاں مر جالا لاگے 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 منکر کو تڑپاون والے او جیندے رہو منکر کو تڑپاون والے او جیندے رہو پاک میلاد مناون والے او جیندے رہو میں پہلے آکھے وجڑ میں دے میزوانی انہاں کو دعا دیونا چاہنا لیکن محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں سرکار دے ذکر دی محفل سرکار دے میلاد دی محفل دے وچ ہر بندہ نہیں آ سکدا نہ ہی ہر بندے دے وس دروگے وہ آندے جے کو سرکار پسند فرمینے میں پہلے آکھے جڑے میرے میزبان انہاں کو دعا دیونا چاہنا لیکن جڑا ہن شیر بھی پڑھدا ہے اے تہاڈے حصے دا شیر ہے میں نے تھا تساں اپنے حصے دا شیر سن دے کیویں ہوئے تے بچیں دے کیویں ہوئے تساں پسند آ گئے او کملے والے نا تساں پسند آ گئے ہو کملی والے نو تساں پسند آ گئے ہو کملی والے نو تساں پسند آ گئے ہو کملی والے نو ای محفل
لنگر دا خصوصی احتمام ہوندے تھوڑے جو کہیں کو طلب ہوئے یا نہ ہوئے ہمیں کوئی رجاوی وطا ہوئے لیکن سرکار دے ملاد دا لنگر ضرور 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 کھادا کرو کیوں کھادا کرو لنگر علاج ہر دکھ ہر بیماری دا لنگر علاج ہے ہر دکھ ہر بیماری دا لنگر علاج ہے ہر دکھ ہر بیماری دا لنگر علاج ہے ہر دکھ ہر بیماری دا لنگر حضور دا کھاون والے جیندے رہو لنگر حضور دا کھاون والے جیندے رہو پاک میلاد مناون والے جیندے رہو اللہ تو سلامت رکھے جے کو سرور ہے ہاتھ بلند کر کے آنکھیں سبحان اللہ سرکار دی آمد دے حوالے نال حکمہ کلام دے چند شیر ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ وسلم سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو خود خالق نے فرمایا ہے جب مدنی فرش پہ آیا ہے جب مدنی فرش پہ آیا ہے جب مدنی فرش پہ آیا ہے سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو سب مومن رل صلوات پڑھو میرے پاک نبی دی نعت پڑھو خود خالق نے فرمایا ہے جب مدنی فرش پہ آیا ہے جب مدنی فرش پہ آیا دلال صاحب کمال نبی نے جلئی دھرتی تے قدم رکھے کیا کیا ہے منظر کیا ہے گھر عبد المطلب دے ایک بدلی چھائی ہوئی ہے جتا نور رحمت دے جھڑ رم جھم لئے ہوئی ہے گھر عبد المطلب دے ایک بدلی چھائی ہوئی ہے جتا نور رحمت دے جھڑ رم جھم لئے ہوئی ہے اتھ نور تھے موجود کھڑن سب پڑھ دے پاک درود کھڑن اتھ نور تھے موجود کھڑن سب پڑھ دے پاک درود کھڑن رب یار دا جشن منایا ہے جب مدنی فرش تے آیا ہے جب مدنی فرش تے آیا ہے جدو امتی ہے تیرا حق بڑھدا ہے تے اون دی شان مطابق یاد منا ای جشن منا تیرا ملک ہوئے بھاویں بے شک سال دیواد منا سارے نال منا تیری مرضی ہے بھاویں آج تھی کے آزاد منا مقصود تو کہے تھی گال نہ من جے امتی ہے میلاد منا تیرے دل وچ عشق جے سائیندہ ہے تے کوئی رنگ دکھلا اساں من گھن سو اون دے پیار چ جھم اون دے نام کو چم کہیں گال تے آ اساں من گھن سو تے حسن دی پنے خیرات صدا ہتھ کا سچا اسمن گھن سو سادے وانگو رحمت خوش تھی
جڑا مدنی فرش تے آیا ہے جڑا مدنی فرش تے آیا ہے رب شان نبی سیدے اصلا تو ادھا چھوڑے محبوب دے قدماں وچ کائنات جھکا چھوڑے رب شان نبی سیدے اصلا تو ادا چھوڑے محبوب دے قدماں وچ کائنات جھکا چھوڑے چن توڑ کے جوڑ دکھیندا ہے سج واپس موڑ چھڑیندا ہے چن توڑ کے جوڑ دکھیندا ہے سج واپس موڑ چھڑیندا ہے چن توڑ کے جوڑ دکھیندا ہے سج واپس موڑ چھڑیندا ہے رب یار دا شان ودھایا ہے جڑا مدنی فرش تے آیا ہے جڑا مدنی فرش تے آیا ہے جبلا سادہ ایمان تے عقیدہ ہے کہ آمنہ دلال صاحب کمال لبی دیا نائی دھرتی تے کوئی آئے تے نہ کہے آمڑے تہیں تے بیاد ہم بے مثل ہے مدنی او دے مثل کہنے واللیل جہاں کوئی وے کہیں ظلف دوال کہنے بے مثل ہے مدنی او دے مثل کہنے واللیل جہاں کوئی وے کہیں زلف دوال کہنے جندہ حسن حسین آسانی ہے چند چہرہ اکھ مستانی ہے جندہ حسن حسین آسانی ہے چند چہرہ اک مستانی ہے رب تاہا تاج بوایا ہے قبلہ اگر تو سرور آدھا دے میری گال دے سمجھ آدھے بھی ہاتھ بلند کر گیا کو سبحان اللہ شاید ہی علاقے دے وچ چپ کر کے سنن دا رواج ہو سی جندہ حسن حسین آسانی ہے چن چہرہ اکھ مستانی ہے جدا حسن حسین آسانی ہے چند چہرہ اک مستانی ہے رب تاہا تاج بوایا ہے جڑا مدنی فرش تے آیا کائنات مولدہ شیر بھی بڑھنا میری ہر چہرے تے دیدے میں گومی دے جڑا تورے چوہر تک نہیں بولا اگر سینے دے وچ دل رکھ دے سل نہیں رکھتا تو ضرور بولے سی شرطیں ہیں شیر سننا پوری توجہ نالے کائنات دا کھل لنگر نالین دا صدقہ ہے اے دین دی دولت حسنین دا صدقہ ہے کائنات دا کل لنگر نالین دا صدقہ ہے اے دین دی دولت حسنین دا صدقہ ہے حسنین دا نانا دیندہ ہے بجدن دا گھرانا دیندہ ہے حسنین دا نانا دیندہ ہے بجدن دا گھرانا دیندہ ہے رب خود مختار بنایا ہے جڑا مدنی فرش تے آیا ہے جڑا مدنی فرش تے آیا ہے سارا قرآن میرے حضور دی نعت ہے سارا قرآن میرے حضور دا قصیدہ ہے جڑا مکھڑے دی واری آوے مالک کائنات اپنی لارے ابتلا شد کتاب دے وچ ارشاد فرماوے وضحا قرآن پڑھا مجھے مومن نے دٹھا دے اچھی آگ سبحان اللہ جڑا سرکار دی ظلفہ دی واری آوے مالک کائنات اپنی لارے ابتلا شد کتاب دے وچ ارشاد فرماوے واللیل جڑا سرکار دے سونے سونے ہتھاں دی واری آوے مالک کائنات اپنی لارے ابتلا شد کتاب دے وچ ارشاد فرماوے ید اللہ فوق ایدیہم دوسرے مقام تے آواز قدرت آوے وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما کیڑی کیڑی شعر بیان کرا سارا قرآن جو حضور دی نعت قرآن دا ہر پارا ہے نعت نبی سیدے ہر حرف دے آیت وچ ہے بات نبی سیدے
قرآن کرے یا خالق خود رحمان کرے تیری شان بیان قرآن کرے یا خالق خود رحمان کرے تو حاضر نہ لکھوایا ہے یہ سہرا لکھ سنوایا ہے یہ سہرا لکھ سنوایا ہے خوش بیٹھے ہو زیادہ زیادہ سینہ ٹھر رہے ہاتھ بلند کر کے